بابا بلے شاہ فرماندے نے کر غور ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچ کوئی ظالم تے کوئی مجبور ہے کوئی مر گیا کسے دے پیار وچ کوئی بالکل ہی مغرور ہے کوئی مخلص دل وچ وسدا ہے کوئی اکھ دی پہنچ تو دور ہے.